گوری پتہ نہیں کی گل اے، صبح the down ہیگی، نہ کوئی ٹردی پھردی پئی، نہ کھا رہی اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم۔ امید کردی میرے بھین بھائی ٹھیک ہون گے۔ الحمدللہ اسی وی ٹھیک۔ اللہ پاک سانوں خوش رکھے، آباد رکھے جی۔ اج دا ولاگ کردے آں شروع۔ ماشاءاللہ جی، موسم جیہڑا نا بہت ہی پیارا خوبصورت بنیا ہویا وا تے ٹھنڈا ٹھنڈا موسم آ، جداں ہلکی ہلکی ٹھنڈ ہوندی نا، ایداں دا موسم آ تے سکون، گرمی نہیں اج لگدی۔ اج اسی سوچیا وا کہ موسم ٹھنڈا ہون دا نا تے ٹھنڈا موسم دا نا فائدہ چکدے آں کہ جیہڑا کمرہ دیکھو نا کداں خراب ہویا پیا بارش دی وجہ توں، تے ایہنوں ہن پوچا وغیرہ لگاواں گے، رنگ شنگ کراں گے تے اپنے گھر نوں فیر این چن طرح بنا لاں گے سوہنا۔ السلام علیکم امی۔ وعلیکم السلام۔ جی بسم اللہ کراں، ماشاءاللہ۔ ہسدی رہو تے وسدی رہے میری ماں۔ سب دی ماواں ہسدیاں تے وسدیاں رہن، خوش رہن، سب دا سایہ۔ اور جی آہ کون مہمان آ گیا جی؟ او خیر، او خیر، خیر، خیر۔ گوری، گوری ہے، گوری، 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 گوری تیرا نخرہ۔ ایہہ جی اج ساڈے کول مہمان آیا اے، نواں مہمان آ گیا ساڈے گھر، نئے مہمان۔ تے ایہہ جی اسی لے لینی اے۔ گوری۔ کداں دی اے؟ ہاں مقدس؟ ودھیا۔ رکھ لئیے فیر۔ لو جی۔ آ جا، آ جا۔ مہمان دا فیصلہ ہونا اے ہن۔ آ جا، آ جا، جلدی، جلدی۔ مہمان نوں رکھنا اے یا نہیں۔ چل بلا کے اپنے نال۔ گوری آ جا، آ جا، آ جا۔ ایہہ تیرے ول نہیں ہوندی۔ چل میرے ول آندی، تیرے ول۔ گوری، گوری۔ ارے گوری اونج ہی لیٹ گئی۔ مقدس اس طرح کر، رنگیلی تے کپڑا مارنا۔ اے ویکھ کنی مٹی ہوئی پئی۔ میں جا کے لے آواں رنگ رُنگ۔ ایدھر تسی رہنا۔ کپڑا لے کے آ، او کپڑا کھڑے۔ ہاں جی، شہر چلیاں۔ ڈبل روٹیاں لے لیں۔ کی لے لواں؟ جیہڑی کل لے آیا۔ ڈبل روٹی؟ اچھا۔ شیمپو لیانا اے، شیمپو۔ شیمپو کیہڑا؟ کپڑا دھون والا۔ سرف؟ ہاں، تے سرف کہو، شیمپو کہی جاندے آ۔ مقدس چھیتی کر لے یار، مینوں دیر ہو گئی۔ دے دے، کیہڑی پرچی دینی اے توں؟ کیہڑی پرچی لبھدی پھرنی، گھنٹہ ہو گیا۔ پرچی جی تسی میں اسی سانبھ کے رکھی، میں شہر جان لگے تے یاد کرا دی۔ اچھا۔ چل آ جا، کنڈی لا لا۔ لے گوری دا آ کڑاہی وی چینج کرنا، ریت روت۔ واش روم کرن لگی ہن۔ کر لا فیر، میں تینوں چینج کر کے دے کے رکھ جانا۔ گندی ہوئی پئی ریت، میں کہیا سٹ کے تے صاف کر پا۔ ویکھو گوری کیویں سیانی اے، جتھے کہیا نا اوتھے بہہ گئی۔ بھج۔ شاباش، شاباش، شاباش۔ آ جا۔ گوری آ جا، باہر کتے آ گئے۔ بھج، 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 بھج۔ بھج، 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 شاباش۔ گوری دروازہ تے لا لیندے۔ ایہنوں پھڑ کے رکھ دروازے نوں۔ دروازے دا؟ دروازے دا بوہا نہیں لاندا چھیتی۔ اچھا، اچھا۔ نہیں، ایہہ تیل لانے آں امی۔ تھوڑا جیہا کر کے۔ اک منٹ، بوہا کھول لین دے۔ سارا کچھ۔ سارا کچھ۔ سارا کچھ۔ ہاں، آہ کی چیز اے؟ ایہہ سرکار بجھو کی اے؟ اج لگ جاندا پتہ۔ گھر دار جیہڑی عورت ہوندی نا، اوہنوں پتہ ہوندا کہ ایہہ کی چیز اے۔ ایہنوں شاپر چوں کڈھ۔ سواہ۔ چلھے دی سواہ کڈھن نوں؟ یا فیر ایہہ دیچکی دوچکی رکھن نوں گرم۔ دیچکی کداں رکھن نوں؟ اج لگ جاندا پتہ، اج توں ایہہ بجھ گئی نا، یقین کر جا۔ ماشاءاللہ امی وی گھنڈ کڈھ کے آ گئی۔ میں پہچان لیا۔ اک منٹ، پہلے ہن ماں نوں وی پچھ لین دے نا۔ امی آہ دسو میں کاہدے واسطے لے کے آیا؟ گند واسطے۔ گند چکن واسطے؟ کوڑے واسطے۔ کوڑے واسطے اے؟ نہیں، کوڑے واسطے نہیں۔ ایہہ مینوں وچ چل گیا، جیہڑا بورڈ چ پانی پیندا نا، ایداں کر کے لا دینا، اتے چھت جیہی بن جو۔ ہاں جی۔ اتے تک وی۔ ایہہ بورڈ دے اتے لگے گا۔ فیر پانی جیہڑا نا ایدھر نوں اودھر نوں جایا کروگا تے اوہ بورڈ گلا نہیں ہوگا۔ ہاں جی۔ تسی میرے منہ دے کول کر کے کیمرہ لیایا کرو، کیڈا عجیب جیہا لگے۔ ہاں، ڈراؤنی شکل لگے، بچے ڈر جاؤ، ہیں۔ ہاں جی، تھوڑے ہی۔ چنے؟ ہاں، ادھے ایہدے چ پکا لا، ہیں۔ شوربا زیادہ رکھیں، ہیں۔ ٹھیک۔ توں چنے صاف کر لے تے میں جیہڑا پوچا بھے لواں، ہیں۔ الحمدللہ جی، پوچا میں بھے کے رکھیا سی۔ تے ایہنوں جیہڑا جی ہن ایہدے چ پانی پا لینے آں تاکہ ایہہ تیار ہو جائے۔ بارشاں جیہڑیاں نیں کافی ہوئیاں تے دیوار ساری تھلیوں صاف ہو گئی اے۔ نال وی ایہہ دیوار جدوں گری سی، بنائی سی، تے ایہہ وی اچھی نہیں لگ رہی۔ اس ساری دیوار نوں پوچا کردے آں۔ اک ایہہ میں وی پوچا لے کے آیا، ایہدا وی تھوڑا جیہا بھے دینے آں، کیونکہ انگیٹھیاں نوں ایہہ کرنا وا۔ ٹٹ جا۔ بسم اللہ الرحمن۔ جی، ایہہ پانی نال بھرے گی، ایہدے چ پانی پا لئیے۔ ہاں، پانی پانا؟ ہاں۔ سارے پکان لگے؟ نہیں، ادھے رکھے، ادھے۔ ایہہ ادھے آ؟ ہاں جی۔ ایہہ ادھے وی زیادہ مینوں تے لگ رہیا۔ ایہہ پھل کے کافی ہو جانے۔ تھوڑے ہور گھٹ کر لا۔ تے راتی امی فضہ نے وی آنا۔ اچھا، چلو۔ ماشاءاللہ جی، عمران نے کم جیہڑا نا سٹارٹ کر لیا وا پوچے دا۔ میرا جیہڑا کم آ نا ہانڈی دا، تے ہانڈی جیہڑی نا اس وجہ توں لیٹ آ کیونکہ چنے میں بھیہ کے رکھے، تھوڑا جیہا دیر ہور ہو لوے تاکہ چنے اچھے طریقے نال پھل جوگے نا، تے فیر میں ہانڈی بنانی سٹارٹ کروں گی۔ چلھے دے وچ جی میں لکڑاں وی جوڑ کے رکھ دتیاں۔ ہاں جی، کنا کو رہ گیا تیرا کم؟ پورا مسالہ صرف۔ آ چنگا کیتا توں لکڑاں جوڑی، تے اگ لا تی؟ ہلے چنے اوہ تھوڑے پھل لین، اونی دیر۔ تے اگ کیہڑی ہنے بل جانی، اوہدے تے وی ٹائم لگنا۔ آ دیکھ، اینا گہرا سی، چھلیاں وی بھن لئی۔ ایہہ ویکھ نا، جتھے سیمنٹ آ نویں دیوار بنی سی، اوتھے اتنا گہرا لا دتا پوچا، صحیح ہے نا؟ صحیح ہو گیا، پائی طرح ہو گیا۔ تے جی پوچا ختم ہو گیا سی تے فیر بھیہ دتا، کیونکہ ہن ایہہ اگلا حصہ رہ گیا، ایہہ تندوری رہ گئی۔ اک گل ہے، انگیٹھیاں دے وچ جے برتن پئے سی نا، دھدل جیہی بنی پئی سی تے ساری ایتھے ایہدی نا بڑی صاف سی ہو گئی۔ ہاں، برتن لاہ لئیے، ایہناں تے مٹی پے جانی۔ آ برتن لاہ لیندی، تیرے سارے خراب تے نہ ہوندے۔ ویکھ لا کچھ آ اتے مٹی پے گئی، لاہے نہیں توں۔ لو جی، پوچا میرا تیار ہو گیا۔ اماں جی، ساڈے کول نہیں چکیا جانا، تسی رہن دیو۔ عمران چک دین گے۔ امی ڈگ جانا، اٹاں دے اپر پئے آ۔ آ دیکھو، اٹاں کھسکیاں پئیاں۔ عمران، پوچا چھڈ کے نا 2 منٹ تے چرخہ خود چک کے نا سائیڈ تے کر دیو۔ امی چھڈ دے، میں چک لئی۔ امی کولوں ڈگ کے نا ٹٹ جانا، سٹ وی نہ لگ جانی۔ چھڈ دے۔ اچھا۔ تہاڈے کول نہیں چکیا جانا، پراں ہو جاؤ۔ سٹ سُٹ لگدی جے کوئی۔ آ گملے چک کے۔ پانی ایہنوں گھتیا ہے سی۔ گوڈی کرن والی نالے ایہناں دی۔ ماشاءاللہ جی، ادھی دیوار دے نا پوچا لگ گیا، انگیٹھیاں تے وی، تندور تے وی۔ ہن صرف اینا کو حصہ رہ گیا تے ہن ایہہ وی پوچا لگ جائے گا نا تے مکمل کم ہو جائے گا۔ فیر ہو جائے گا رنگ دا کم سٹارٹ انشاءاللہ۔ تے اماں جی ایہناں نال ایہناں پانی لیا اے تے پانی پودیاں چ پانا۔ اماں جی، ایہہ جیہڑے انڈے دے چھلکے پائے ہوئے نیں، ایہہ گوڈی کر کے فیر مکس کرنی اے آپاں مٹی۔ چلو۔ ایہہ نا، ایہہ جڑ چوں نویں نکلنا شروع ہو گئے، اک ایدھرلی سائیڈ تے پودا تے اک دوسری سائیڈ تے۔ لو جی، الحمدللہ، جیہڑا آہ جگہ سیگی نا سیمنٹ، جتھے اٹاں لائیاں ہوئیاں، ایتھوں سارا سامان اسی چک کے تے عمران نے ایتھوں دھو دتا، دھو کے ہن دوبارہ سامان سارا جوڑنا شروع کر دتا وا۔ ایہہ ہے کہ ایدھر پوچا وی الحمدللہ کمپلیٹ ہو گیا وا۔ تھک گئے نا؟ ساہ لے لو، فیر کر لئیے کم۔ ماشاءاللہ جی، چنے جیہڑے نا ہن پھل گئے تے نا میں کہیا ہانڈی جیہڑی نا بنانی سٹارٹ کردی آں۔ ہانڈی اوتھے نہیں بنانی، ہانڈی اوتھے نہیں بنانی۔ تے چلھے دا جیہڑا نا ہن چینج کر دتا۔ پہلے عمران ایدھر پوچا لا رہے سی، مینوں کہیا کہ اوہ والا چلھا چلا لئیں، تے ہن اودھر لکڑاں جوڑیاں تے کہندے کہ نہیں، میں اودھر پوچا لانا، ایدھرلی سائیڈ تے چلھا چلا لا۔ امی تسی رکھ دیو، تہاڈی مہربانی۔ اچھا لاؤنڈ رکھ دیو، چک لیاں تے رکھ لو۔ اچھا، فیر میں آپے چک لینا۔ ہاں۔ ہن پتہ کی کیتا، سارا سامان جیہڑا اوہ کھانا پکانا اوہ تے میں جوڑ لیا وا۔ تے رہ گئی ہن جیہڑی صرف گل لکڑاں آلی، تے لکڑاں میں کہیا ہن تسی جوڑ کے دینیاں وا۔ تے اوہ امی چک کے لیا ہے وی۔ لو جی، ایہہ الحمدللہ امی آپے چک کے لے رہے۔ امی ہن نہ چکیا جے، تہاڈی مہربانی۔ کوئی ہتھ پیر پور تے لکڑ مرا بس، فیر ہسدے رہسو۔ تے ایدھر وی ماشاءاللہ لگ گیا، ٹھیک ہو گیا نا۔ ہن ایتھے توں بہہ کے ہانڈی شانڈی پکا لا۔ اوہ نا امی نے لکڑ مرا کے پیر تے فیر پریشانی بننی۔ کی کہندے ہوندے امی؟ ہن جی عمران اس واسطے سارا سامان جیہڑا دیوار توں لاہ رہیا کہ ایہہ جیہڑی ہن دیوار ہے نا، ایہنوں پوچا لگا کے جیہڑا پوچے والا کم ساڈا اج ہی ختم ہو جاوے انشاءاللہ، تاکہ فیر کل نوں ساڈا جیہڑا ہوئے گا رنگ شنگ دا انشاءاللہ اوہ کراں گے۔ ڈیزائن جیہڑا نا اوہ اسی خوبصورت بناواں گے انشاءاللہ۔ لو جی، جیہڑی بارشاں اینیاں ہوئیاں نا، اوہدی وجہ توں کلر جیہا بن گیا سارے اوپر والی دیوار تے۔ تے ہن اس لئی نا سب توں پہلے اماں جی نے ایہہ ہے کہ دیوار نوں جھاڑو تاکہ کلر اتر جاوے، پوچا لان دا فیر فائدہ کوئی نہیں ہونا۔ دیکھو کنی موٹی موٹی تہہ لتھن ڈئی اے انشاءاللہ۔ میں اینا کم کر لیا، تیرے کولوں اجے اگ نہیں بلی۔ لو جی، الحمدللہ سارا پوچا وی لگ گیا کمرے نوں وی۔ کیسا لگ رہیا اے؟ دیوار وی ہو گئی، اوہ چیزاں چک کے میں واش کر دتی، اوہ وی صاف ہو گیا۔ ویہڑے دے وچ جھاڑو وی لگ گیا، کیونکہ ویہڑا بہت گندا ہویا پیا سی، سارا صاف ستھرا ہویا پیا۔ اسے وجہ توں میں کہہ رہیا کہ مقدس کولوں اجے تک اگ ہی نہیں بلی، میں اینے کم کر لئے۔ چلو جی، تینوں سلوٹ ہووے۔ ہن جی جدوں ایہہ صبح سکے گا نا، صبح ایہدی تھوڑی جیہی پینٹنگ کراں گے، ہلکی پھلکی کراں گے تاکہ خوبصورت وی لگے۔ ٹھیک ہے، باقی کم صبح کراں گے فیر، ہیں، کیونکہ ہن میں وی بہت تھک گیا۔ نالے جیہڑی کوزی اپنی، کوزی کہہ رہیا ہاں، گوری، گوری پتہ نہیں کی گل ہے، صبح دی ڈاؤن ہیگی، نہ کوئی ٹردی پھردی پئی، نہ کھا رہی ہے۔ صبح کلیجی لے کھوائی، اوہ نہیں کھادی فیر۔ لو جی، گوری جیہڑی نا ٹھیک نہیں ہیگی، اس کر کے نا کچھ کھا پی وی نہیں رہی سیگی، تے تھوڑا جیہا نا ایہنوں گڑ کھوایا تے ہن ددھ پیتا۔ نال عمران گڑ وی کھوا رہے، نال ددھ وی پیا رہے۔ دیکھو، ایں چٹکارے لے رہی۔ چلو بھئی، آہ ویکھ لو مقدس، امی دے کم ویکھ لو، پورے سرہانے نوں مشین تھلے دے دتا۔ ماں، خوف خدا کر، وچارے سرہانے دا کی قصور ہے؟ چھڈ دیو، دن صبح کر لیا جے، دن نہیں ہونا۔ کیوں امی؟ نہیں۔ نہیں، ایہہ پورے سرہانے نوں تھلے رکھیا ہویا ہے۔ کم ویکھ لا امی دے۔ اچھا، سالن چ کنی دیر؟ یار، بھکھ لگی ہے۔ فیر روٹی باہروں لے لئیے اج، میں تاں تھکاوٹ مینوں وی بڑی ہوئی کھڑی ہے۔ بھکھ لگی ہے، فیر چھیتی جا کے لینا، تندور توں لے آؤنا ہے۔ میں تیار ہون توں نا، توں مینوں 10 منٹ پہلے دسنا، فیر میں جا کے روٹی پھڑ لیو، ٹھیک ہے؟ ساڈی جی گوری جیہڑی نا، پہلے دن ہی جیہڑا نا مہمان ساڈا، ساڈے کول آ کے بیمار ہو گیا۔ ستی پئی ہے گوری، ستی پئی۔ دیکھو بھئی چارپائی دے وچلے سن ستی پئی ہے۔ ماشاءاللہ جی، الحمدللہ جی، کالے چنے ساڈے جی بن گئے نیں اج جیہڑا نا، کالے چنے بنن توں بعد۔ ہوندا نا تے اوہی پا کے زیادہ زبردست لگدی۔ دھنیا اوہی پا دے، کل ہی لیاندا، کیہڑا پرانا وا۔ دکھا، دھنیا پا دے او۔ اوئے ہوئے۔ ماشاءاللہ، شورا۔ او شورا، شوریا، اج میں تینوں چھڈنا نہیں، پی جانا شوریا۔ لے آواں فیر۔ اس طرح کر، مینوں بوتل وی دے دے تے تھیلا وی دے دے، میں روٹی وی لینا تے ددھ وی لینا، دونے کم نال کرنا۔ گوری سکوٹر تے نہیں بہندی جی، شکر ہے، چلو گوری ساڈی ٹھیک ہو گئی ہے جی۔ بڑے پریشان ہو گئے سی اج تاں، میں بہت پریشان سی۔ ہن کھیلدی کوددی پھردی ہے گوری۔ گوری تیرا گاؤں، گوری تیرا گاؤں، اگے نہیں آندا۔ بوتل اتھے پئی، روٹی توں کنی کھانی؟ اک کہ دو؟ اک۔ اک۔ بڑا مزے والا شوربا بنیا۔ دس دے فیر، لبھنی نہیں ہیگی، جنی منگوانی فیر اونی کھانی آ۔ چلو ٹھیک ہے، لے آئیے۔ کتھے؟ ٹو۔ دو؟ روٹی دو کہن لگے وی شرما رہی ہے۔ ہیں؟ ڈیڈھ میں کھا لوں گی، ادھی تسی کھا لو۔ اچھا، ڈیڈھ توں کھا لیں گی، ادھی میں کھا لواں۔ واہ جی واہ۔ تسی اپنے واسطے لے کے آنی نا، جیہڑی میرے آلی روٹی چوں بچے گی نا، اوہ وی تسی میں کھا لواں گا۔ الحمدللہ جی، روٹیاں لے لیاں چھ، دو دو تناں بندیاں دیاں۔ ہاں جی، صبح کی ہویا؟ صبح میں جانا فیصل آباد۔ سویرے تندور بند ہے؟ ہاں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ ماشاءاللہ۔ ماشاءاللہ جی، ہن کھانے the time ہو گیا۔ سالن تے تہاڈے سامنے پایا، پر سالن جیہڑا نا بہت مزیدار بنیا وا۔ تے اس کر کے نا میں اوپر جیہڑا نا چوری جیہڑی نا وچ کٹ لئی ہے۔ ماشاءاللہ، چوری کٹ کے گرم گرم سالن چ تے نرم ہو گئی تے ہن کھان دا مزہ آنا، ڈبل مزہ آئے گا۔ بسم اللہ الرحمن الرحیم۔ تسی وی پکاؤ نا تاں لازمی چوری کٹ کے کھائیے، بہت مزہ آؤگا۔